نعرہ غوثیہ آمد مصطفیٰ. ایک بار ادھر مزہ ہے دونوں ہاتھ اٹھا کے آمد مصطفیٰ آمد مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت پیرہ کے رحمت شریعت حضرت علامہ مولانا قبلہ حافظ محمد مرشد جزوی صاحب. الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام سرکار دی امتی با آواز بلند روشنی پڑھ لو. الصلاۃ والسلام وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. پھر پڑھو الصلاۃ والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك واصحابك يا سيدي يا محبوب رب العالمين. انتہائی واجب الاحترام بزرگوں دوستوں نوجوان ساتھیوں، تواڈی اس مسجد کے اندر میں دوسری مرتبہ حاضر خدمت ہوں. بھائی محمد ناصر صاحب انہوں نے خواہش کا اظہار کیتا کہ ساڈے دوست پورے پنڈ والیاں دی خواہش ہے کہ میلاد مصطفیٰ دی محفل وچ تم بھی شریک ہو. یہ ساڈی بڑی اہل محبت والیاں وچوں نے. میں انہاں دی گل نوں ٹال نہ سکیا. میں انہاں دے نال وعدہ کیتا حالانکہ میں ایک طویل سفر کر کے آپ حضرات کی زیارت واسطے حاضر ہوں. دعا ہے رب العالمین جس آدمی نے اس محفل پاک نو رونق بخشن وچ محفل پاک سجان وچ 1 روپے تو لے کے 1000 روپے تک خرچہ کیتا ہے، میرا سونا مالک انہاں دی رزق وچ برکت عطا فرمائے اور انہاں نو زندگی دے اندر بار بار مکہ اور سرکار دا مدینہ ویکھنا نصیب فرمائے. گرامی قدر حضرات،
نبی کریم صلی اللہ علیہ وسلم دی میلاد شریف دا تذکرہ خیر جس مقام تو بھی اگر شروع کیتا جائے تو ہر خطیب جڑا ہے بیان کرنے والا گھنٹہ کرے 2 گھنٹے کرے یہی کہے گا کہ زندگیاں ختم ہوئی قلم ٹوٹ گئے تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا۔ سرکاری مدینہ صلی اللہ علیہ وسلم دا میلاد شریف یہ اللہ تعالیٰ نے اہل سنت و جماعت حصے وچ رکھے ہے۔ ہر بندہ سرکار دا میلاد نہیں کردا، کر نہیں سکدا۔ اللہ نے انہوں نے محبوب عطا ہی نہیں کیتا۔ رب عالم الغیب اللہ پاک نو علم ہے کہ میرے محبوب دی آمد تے انہاں لوگاں نے چنڈی بھی لگانی، چنڈیاں بھی لگانیاں، دیگاں بھی پکانیاں، جشن منانا۔ اللہ نے محبوب دتا بھی انہوں نے تے ذکر بھی قرآن وچ انہاں دا ہی فرمایا۔ اسی کدی سرکار دا میلاد نہ کر دے، یہ میلاد شریف دی کریم میلاد شریف دا حکم سانو قرآن کریم کے اندر نہ ملتا، احادیث مبارکہ دے اندر میلاد شریف دی دلیل سانو نہ ملتی۔ اسی میلاد تا منا رہے ہیں کہ ربا تیرا شکریہ، زمانہ تے جہالت دے اندر ڈبیا ہویا سی، اس قدر جہالت سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے کہ ایک اللہ نو بھی سجدہ نہیں سی کیتا جانا۔ اللہ تعالیٰ دی ذات نو سجدہ نہیں سی کیتا جانا۔ لوگاں نے مختلف قسم دی خدا بنائے ہوئے سن، پتھر دا خدا ہے، ستواں دا خدا ہے، چاندی دا خدا ہے، لکڑ دا خدا ہے، بارش پان والا اور ہے، رزق دین والا اور ہے، بچے دین والا اور ہے۔ مختلف قسم دے خدا بنائے ہوئے سن اور انہاں دی پوجا پاٹ کیتی جاندی سی۔ جس رب تعالیٰ نے سانو پیدا کیتے اس رب دا نام دنیا تے نہیں سی جپیا جاندا۔ 87 چک جی، 87 چک والو میرا نبی اس کائنات تے آیا تو سرکار نے آن کے اس طرح رب نو منوایا جنہیں منوان دا حق سی۔ اے میرے وقت سننا، میں زیادہ آپ حضرات رو توالت وچ نہیں لے کے جاندہ۔ اے زمین کس نے بڑھائی ہے؟ بولو، آسمان کنے بڑھایا ہے؟ زبان کنے دیتی ہے؟ اکھا کنے دیتیا نے؟ کان کنے دیتے نے؟ ہاتھ پیر دینے والا اللہ۔ مولانا کریم اللہ صاحب سے لوگاں نے تے بڑی گردان بڑھائی ہوئی ہے۔ تیاں پتر اللہ دیندہ ہے، منڈے اللہ دیندہ ہے، تیاں اللہ دیندہ ہے۔ بھئی کون انکار کردہ ہے؟ ساری کائنات دا پیدا کرنے والا اللہ۔ پیار دینا اللہ دا نام لو، پیدا کرنے والا کون ہے؟ کلنا دی سماعت، اکھاں دی بصارت دینے والا اللہ۔ اے زمین دا بچونا بڑھایا، آسمان سائدان بڑھایا، اور چند تاریاں دا فنوس لگا کے، ستاریاں دیا لڑیاں لگا کے اللہ فرماتا سارا کچھ میں بڑھایا ہے۔ جنت دوزخ دا میں مالک ہاں، پر سانو منیا نہیں سی جاندہ، ساڈی عبادت نہیں سی کیتی جاندی۔ دنا بندے بیٹھی ہو، سنجیدگی دے نال آپ حضرات بیٹھنا، میں موضوع نو توڑاں گا بھی نہیں اور اپنی ربط دے نال ربط جوڑدا اگے ٹردا جاواں گا۔ رب تعالیٰ نو الہ نہیں سی منیا جاندا، اور رب دے پیدا کیتے رب دے شریک بنا کے بہ گئے تے شریکہ چنگا نہیں ہوندا، مولویاں دا بھی چنگا نہیں ہوندا، تے شریکہ پیراں دا بھی چنگا نہیں ہوندا، تے شریکہ چودھریاں دا بھی چنگا نہیں ہوندا۔ بولو شریکہ، ہن شریکہ میرے نال تے نہ پٹو تسی۔ شریکہ چنگا ہوندا، شریک رب نو بھی قبول نہیں، شریک اللہ دی ذات نو بھی قبول نہیں۔
اسی سرکار نو قاری جہانگیر صاحب سرکار نو اللہ دا شریک نہیں مانتے جڑی تنا بندے بیٹھے ہو ذرا سر اٹھانا اسی سرکار نو اللہ دا شریک نہیں مانتے اللہ دا حبیب ماننے ہیں اللہ دا محبوب ماننے ہیں وہ شریک جڑا ہوتا ہے نا اے جملہ جو سمجھ جائے گا تے پھر تو بڑی گل کرے گا میرے نال شریک جڑا ہوتا ہے نا اد دا بھائی وال ہوتا ہے اد دا مالک ہوتا ہے جڑا شریک ہوتا ہے تاں ہی تے شریکہ پڑدا ہے جڑا شریک ہوتا ہے ادے دا مالک ہوتا ہے میرا نبی شریک نہیں بن کے آیا رب دا حبیب بن کے آیا ہے شریک ادے دا مالک ہوتا ہے حبیب سارے دا ہی مالک ہوتا ہے میرا نبی سارے دا مالک بن کے آیا اللہ فرماندا بڑھان والا میں پیدا میں کیتا مالک تینوں بڑھا چھڑے 87 ਚੱਕ ਵਾਲੇ ਤੁਹਾਡਾ ਹੁਣੇ ਥੋੜੀ ਜਿਹੜੀ ਦੇਰ ਤੱਕ ਪਤਾ ਲੱਗ ਜਾਣਾ ਤੁਹਾਡੀ ਕਿੱਥੋਂ ਤੱਕ ਕੈਪੈਸਿਟੀ ਜਾਂਦੀ ਹੈ ਮੈਂ ਤੇ ਲਈਏ ਤੋਂ ਚੱਲਿਆ 4 ਵਜੇ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਸਵੇਰ 3 ਵਜੇ ਘਰੋਂ ਚੱਲਿਆ اور میں پچھلی رات بھی 100 کے لیے ویکھیا تے ہن بھی تسلسل دے نال دعائی کہا کہ جناب دی خدمت وچ بیٹھا تے بہ کے نہیں آکھیا علیل ہو قلیل ہو کوئی چکر نہیں ہے نہ میں کوئی موقع کر کے آیا نہ آپا دا سودا چلیا تے انشاءاللہ گڈی تیل بھری ہے ٹنکی اللہ دے فضل و کرم دے نال تسی گھبرانا نہ ایک واری بلا جھجک کہہ دیو سبحان اللہ وہ شریک اد دا مالک ہوندہ ہے تے حبیب سارے دا مالک ہوندہ ہے حبیب سارے دا مالک ہوندہ ہے اللہ فرماندہ ساری کائنات بنائی تے زمانے والے میرا شریک بنا دیتا اے میرے وال تکڑا ٹھیکیدار ناصر کارخانہ قدرت وچ ایک لہر اٹھی اللہ سی تے کلا سی اللہ سی تے کلا سی کارخانہ قدرت وچ ایک لہر اٹھی کوئی تے ہوئے نا سجدے وچ بیٹھ کے مینوں آکے سبحان ربی الاعلی کوئی تے ہوئے نا رکوع جا کے آکے سبحان ربی العظیم کوئی تے ہوئے نا مینوں آکے قل هو اللہ احد کوئی تے ہوئے نا جڑا زاریاں کر کر کے ہرا دیاں پہاڑیاں میں جا کے غارہ میں جا کے رو رو کے مینوں آکے اللہ سونیا چل جان دے ہے تے میرے نے نا چل جان دے ہے تے میرے نے نا کوئی تے ہوئے نا جڑا میرے اگے چکے اللہ فرماندا ہے ساڈے ارادہ بن گیا خیال بن گیا ہن 87 ਚੱਕ دی جامع مسجد وچ بیٹھن والے ہو پچھلے بندے تک ایک باری چس ہونی چاہیے جڑی لہر اٹھی نا کارخانہ قدرت دے اندر او دی شان دے لائق اللہ نے اس لہر دا نام محمد رکھیا سی او دا نام محمد رکھیا اللہ فرماندا اسی تے اللہ سا تے کلا سا دوجا کوئی ہے نہیں سی اسا اپنے نور تو یار دا نور بنایا بولو اپنے نور تو یار دا اپنے نور تو یار دا نور بنایا نور پیدا کر کے نا اے میرے وال تکیا جی سیانے ہو اے جی ویکھ کے نا اللہ پاک نے فرمایا کونی حبیبی چل میرا یار بن جا میرا محبوب بن جا اللہ فرماندا جدو اسا یار بنایا ایڈا سونا بنایا تے ایڈا پیارا بنایا آپ ویکھیا تے ویکھ کے رب نو پیار آ گیا پھر تے اللہ پاک نے فرمایا محبوبہ تینوں ایڈا سونا بنایا ہے سونیا دل کردا تیرے چہرے دی قسماں نہ اٹھاواں میں ایڈا کچا خطیب نہیں ہاں میں حضور محدث اعظم پاکستان دی نگری دا ادنا جہا سادہ پہلے میں قرآن پڑھاں گا ٹھاٹھ بن کے پھر اس کے بعد آقا کریم دی حدیث پاک تو بعد پھر میں چلدا تواڈے ذوق وال آ جاں گا قرآن پڑھن تے سنن تے ایک باری مل کے کہہ دیو سبحان اللہ سبحان اللہ خالق کائنات نے ارشاد فرمایا اللہ فرماتا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء اللہ پاک کی ذات نے فرمایا ماں کے شکم کے اندر تہاڈی نقش و نگاری کرنے والا اللہ بولو کون ہے ماں کے شکم میں نقش و نگاری کرنے والا
اللہ فرماندا یصبرکم فی الارحام کیف یشاء، ماں دے شکم وچ تہاڈی نقش و نگاری کرن والا اللہ، تانوں شاناں دین والا اللہ، عزتاں دین والا اللہ، اللہ پاک نے دنیا تے تانوں شاناں عطا فرمائیاں، عزتاں عطا فرمائیاں، ماں دے شکم دے اندر اللہ پاک نے تہاڈی نقش و نگاری کیتی، کسی دی اکھ موٹی بنا دیتی، کسی دے ہاتھ موٹے بنا دیتے، کسی دے نین نقش تیز بنا دیتے، اللہ فرماندا ساری دنیا نو بنایا اپنی مرضی دے نال بنایا، پر یار دی واری آئی، اللہ فرماندا سونیا سارے نو بنایا تے اپنی مرضی دے نال بنایا، سونیا ہن تیری واری آ گئی ہے، ہن سونیا میں تینوں انج دا بناواں گا جویں دا کہندا جائے گا، تیرا رب انج دا تینوں بناتا چلا جائے گا۔ خالق کائنات نے آپے بنایا تے آپے دیکھیا تے پھر قسماں اٹھائیاں، ربی آپے بنایا تسی پتا کوئی شاید یوسف تھک گیا، تسی جویں جویں میں چڑھدا گیا نا پڑھدا گیا مزہ آتا جائے گا، ماحول بنتا جائے گا، ربی آپ بنا یا گل سنو، نام ہی پڑھو گے میں پھر بھی تقریر کروں گا، نام ہی نہ پڑھو، غصے والی گل ہی آپس کوئی نہیں، مولوی ماڑا جی دل ہی دل رب دیتا ہے، اے جڑے منہ بنا کے بیٹھے نا میرے بندے بڑے بھڑے لگتے ہیں، منہ نہیں بنا کے لگا، ذرا مسکرا کے مزے نال چس نال ذوق نال بیٹھے ہے، بدی تو سب سے خیران سارا شعر میں پڑھا گا، میرا یار بڑا سونا تو ساتھ ہے، رب آپ بڑا یا کائنات نے اپنے پیارے محبوب نے بنایا تے نالے آپے ویکھیا تے ویکھ کے فرمایا سونیا ایڈا سونا تینوں بنایا ہے، دل کردا تیرے چہرے دیا قسماں نہ اٹھاواں، تیرے چہرے دیا مکھ دیا قسماں نہ اٹھاواں، تے مولانا کلیم اللہ صاحب جا بجا اللہ نے محبوب نے چہرے دیا قسماں اٹھائیاں، سونے میں نے تیرے چہرے دی قسم سے تیرے سیاہ زلف دی قسم، جویں کائنات کے سورج کے ساری کائنات کو روشن کردا جا رہا ہے، اللہ فرماندا میرا یار بھی ایک ساری کائنات کے محمدی فیضان بندا جا رہا ہے، اللہ تعالیٰ تک ساڑی رسائی بھی تا ہوئی، سرکار کائنات آئے، سرکار کائنات نے آن کے دسیا دنیا والے ہو، اللہ تعالیٰ دی ذات دیکھ۔ عیسائیاں نے ایک اعتراض کیتا سی کہ عیسیٰ رب دا بیٹا ہے، بولو عیسیٰ رب دا، یہودیاں نے اعتراض کیتا حور رب دیاں تیاں نے، اللہ پاک نے فرمایا محبوبہ آنا لامکا دیا بلندیا تھی بڑ تھب دیا سرکار میراج دی آتی گئی، فرمایا سجے کھبے دھیان مارا پلا
میرا کوئی دھی پتر ہے؟ مولا تیرا دھی پتر کوئی نہیں، تو بچیاں تو پا کی، دھی پترا تو پا کی، کنبے قبیلے تو پا کی۔ فرمایا سونیا ایتھے تے اعلان کر دیتا ہی نا عرشا سی، جا جا کے فرشا تے بھی اعلان کر رب دا شریک نہ کسی نے بڑھایا جی، میں اپنی آنکھاں نال ویکھ کے آیا میرا اللہ ایک اللہ ہے، او دا ذات بھی شریک ہے نہ صفات بھی کوئی شریک ہے۔ سرکار طائف تے بازاراں وچ آ گئے، اللہ تانوں او پاک جگہ ویکھنی نصیب فرمائے۔ آقا جانی رحمت طائف کے بازاراں وچ سرکار کائنات گئے، آپ نے جا کے اعلان فرمایا، فرماندے نے بولو واللہ اللہ الصمد۔ سرکار کائنات نے اعلان فرمایا اللہ دی ذات ایک ذات وحدہ لا شریک ذات۔ سونیا تانوں کنے دسیا اللہ دی ذات ایک ذات؟ آقا کریم نے فرمایا مینوں کسے نہیں دسیا، میں سر دیاں اکھاں دے نال جا کے اپنا رب دا دیدار کر کے آیا ہاں۔ ایتھے کسے عیسائی نو پوچھ لو اللہ ہے، وہ آکھن گے بالکل ہے۔ بھئی تینوں کنے دسے ہے؟ عیسائی آکھے گا ساڈے پادری دسے ہے۔ پادری صاحب اللہ ہے؟ وہ آکھے گا بالکل ہے۔ تانوں کنے دسے ہے؟ وہ آکھے گا جی ساڈے پوپ دسے ہے اللہ ہے۔ پوپ جی رب ہے؟ وہ آکھے بالکل ہے۔ تانوں کنے دسے ہے؟ وہ آکھے گا ساڈے نبی جناب عیسیٰ علیہ السلام نے دسے ہے رب ہے۔ اسا عالم تصورات وچ اکھاں بند کر کے نا عرض کی تھی یا نبی اللہ رب ہے؟ فرمایا بالکل ہے۔ یا نبی اللہ تانوں کنے دسے ہے؟ فرمایا دیکھیا میں بھی نہیں، سدرہ دے مڑ جبرائیل امین نے او آئے تے آن کے خبر دے کے چلے گئے۔ اسا پوچھیا جبرائیل تو رب دیکھیا ہے؟ تے جبرائیل کہندا ہے دیکھیا میں بھی نہیں، بس سدرہ تے میری انتہا ہو جاندی ہے، جو خبر آئی میں نبیاں تک لے کے آ جانا۔ 87 چک دی دنا بندے بیٹھے ہو، عیسائی آکھے پادری دسی ہے تے پادری آکھے پوپ دسی ہے تے پوپ آکھے عیسیٰ علیہ السلام دسی ہے، عیسیٰ نبی آکھن جبرائیل دسی ہے تے جبرائیل آکھے ویکھیا میں بھی نہیں۔ اسا کیتا میلاد والے آقا دی مدینے والوں، اسا عرض کیتی آقا رب ہے؟ فرمایا بالکل ہے۔ آقا سونیا تانوں کنے دسے ہے؟ فرمایا مینوں کسے نے دسیا، میں تے سر دیاں اکھاں نال جا کے رب دا جلوہ ویکھ کے آیا وا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ۔ میں رب دا جلوہ ویکھ کے آیا۔ اسا میلاد کیوں نہ منائیے؟ سرکار دی آیا قاری کریم اللہ صاحب سانو رب لبے ہے، بولو سانو رب لبی ہے۔ اسی تے تاں میلاد کر کے آنے آج آمد ہے محبوب خدا، آج آمد ہے محبوب خدا، آج آمد ہے محبوب خدا۔ سبحان اللہ، ایک باری مزہ لے کے بڑھنا، سرور لے کے بڑھنا، آخر آج آمد ہے محبوب خدا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سونا آیا کاری جانی سب اس صورت نو میں جانا تھا، اس صورت نو میں جانا تھا، جانا تھا کہ جانے جہانا تھا، جانا تھا کہ جانے جہانا تھا، سچی آقا تیرا بیٹی میں شانا تھا، سچی آقا تیرا بیٹی میں شانا تھا، جس شان
بڑیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ لو جی شیر ساڈے دلیل آن کے دلیل شیر ساڈا جو ہوے گا دلیل قرآن تے حدیث ہون گیا۔ اے جڑی اکھ اللہ پاک سب دی اکھ سلامت رکھے۔ ہولی کیوں دے اونچی کہو آمین۔ اے اکھ سارا جہان وکھاندی ہے، بولو اے اکھ سارا جہان۔ اب ویکھو نا اکھ دے نال میں او سامنے چوچیاں بھی ویکھ رہا، اکھ دے نال تہاڈا چہرہ بھی ویکھ رہا، اکھ سارا جہان وکھائی۔ تے جے تسی آکھو نا اے اکھ اے جڑے اکھ دیاں پلکاں نے نا یا اے جڑے ابرو نے اے ٹکا ہن جناب بندے بیٹھے ہو پتہ نہیں تسی میرے نال رل دی ہو کہ نہیں رل دی۔ اکھ سارا جہان وکھاندی ہے تے جے آکھو نا اے اکھ اے اکھیاں دی اے پلکاں وکھا اے ابرو وکھا تے اکھ کہندی ہے میں سارا جہان تینوں وکھاواں گی اے ابرو ویکھن واسطے اے اکھاں دیاں پلکاں ویکھن۔ حالانکہ اینا قرب اکھ دے قریب سب نالوں زیادہ اے بال نہیں پلکاں دی اکھ کہندی ہے سارا جہان تکاواں گی پر اے ابرو ویکھن واسطے تینوں آئینہ چاہیے وکھاواں گی میں او وکھاواں گی میں تینوں سامنے آئینہ کر آئینے وچ تو ویکھ میں ہی وکھاواں گی تینوں ابرو بھی نظر آن گی پلکاں بھی نظر آن گیا۔ مدینے جو آواز آئی اور رب لبنا جے رب نو ویکھن واسطے آئینہ مصطفیٰ دی ضرورت ہے، رب نو ویکھن واسطے آئینہ مصطفیٰ چاہیے۔ سرکار تو بغیر رب کدی لب سکدا سارے پیار دے نال بولیے خدا کدی ملیا۔ بسترے چوکے پنڈو پنڈ پھرنے والی ہو گلی گلی جا کے پھرنے والی ہو بسترے اٹھا کے گلی گلی جا کے لوگوں دے ایمان گمراہ کرنے والی ہو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اگر اللہ دی ذات کو لبنا چاہنا ہے اگر اللہ دی ذات کو ملنا چاہنا ہے تے آجا خدا دے گھر دے اندر آجا سرکار کائنات دی بارگاہ دے اندر کثرت دے نال درود پڑھیا کر محبت دے نال درود پڑھیا کر۔ خدا دی قسم اٹھا کے کہنا جدوں درود پڑھے گا اللہ تعالیٰ دی ذات دا جلوہ تینوں مل جائے گا۔ اللہ فرماندا میں اللہ ساتے کرنا سا پر ادوں منیا گیا جدوں میلاد والا مصطفیٰ دنیا تے تشریف لے آیا سی۔ خانہ کعبہ خانہ کعبہ اللہ سب نو ویکھنا نصیب فرمائے۔ حضرات خانہ کعبہ نبی پاک دی ولادت تو پہلے بھی ہے سی لیکن عبادت دا مرکز نہیں بنے، عبادت دا مرکز نہیں بنیا۔ عبادت دا مرکز کدوں بنیا ہے جدو سرکار دیاں نظراں دے سامنے آیا اے میرے ول تکیا جی سرکار نماز پہ پڑھ دے تے نماز پڑھ دیا سرکار دا چہرہ بار بار آسمان وال اٹھ جائے۔ ہن علماء نے پوچھو جدو اسی نماز پڑھنی ہے نا ساڈا چہرہ آسمان وال اٹھے نظر زائل ہونے دا خطرہ ہے، نظر زائل ہو جائے گی پر میرے نبی صرف عبد ہی عبد ہو نہیں عبد نہیں عبد ہو نہیں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم سرکار دا چہرہ بار بار آسمان وال اٹھ دے پیا۔ اللہ دا قرآن بیان کر دے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاھا۔ سونیا تیرا چہرہ بار بار آسمان وال اٹھ دے پیا۔ سونیا اسی جاننے اللہ دی وسوس فی صدور الناس اسی دلاں دے بھیت جاننے سونیا نماز پڑھدیاں چہرہ پھیر لے جدھر چہرہ پھیر لے گا اسی ادھر ہی قبلہ بنا دیاں گے۔ سرکار کائنات نے نماز میں چہرہ پھیریا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کعبہ بھی ادوں منیا گیا ہے جدوں میلاد والے آقا دیاں نظراں دا مرکز بنیا کہ جے کعبے تے سرکار دی نظر پہ جائے کعبہ آلہ بن جائے کہ جے سکاسی چک والیاں دے دل تے میلاد والے دی نگاہ پہ جائے پھر دل اے عام بندے دا نہیں رہے گا، پھر غازی علم دین دا دل بن جائے گا، پھر داتا صاحب دا دل بن جائے گا۔
اللہ دی قسم اٹھا کے کہنا جے سرکار دیاں نظراں پہ جان ارشد رضوی تے کہندا ہوندا تے جنات پیاں نظراں جنات پیاں نظراں رب دے حبیب دیاں جنات پیاں نظراں جنات پیاں نظراں رب دے حبیب دیاں رب دے حبیب دیاں جگ دے حبیب دیاں حضرت بلال بن گئے حضرت بلال بن گئے حضرت اویس بن گئے قدمانوں چم کے گھوڑے ہیرے لال بن گئے ہیرے لال بن گئے آقا کریم دے غلام بن کے ایک باری محبت دے نال ڈب کے کھود کے پرونا جنات پیاں نظراں رب دے حبیب دیاں رب دے حبیب دیاں جگ دے طبیب دیاں حضرت بلال بن گئے حضرت بلال بن گئے حضرت اویس بن گئے قدمانوں چم کے روڑے ہیرے لال بن گئے ہیرے لال بن گئے جے روڑا سرکار دے قدم دے نال لگے تے روڑا عام روڑا نہیں رہندا ہیرے تے لال بن جاندا ہے اس ماں دا کی عالم ہوے گا جیڑی ماں دے بطن وچ مدینے والا 9 مہینے رہ کے آیا ہے اس دائی دا کی عالم ہوے گا سارا دن گلیوں صحراؤں میں گھوم لیتی تھی جب اسے بھوک لگتی تھی محمد کے لبوں کو چوم لیتی تھی بات رو اگے ٹوڑ گئے سورج ادھر چڑھدا ہے مشرق والوں تے مغرب وال غروب ہوندا ہے تے جدو سورج مشرق والوں چڑھے تے سایہ کدھر ہوے گا مغرب وال بولو سایہ کدھر ہوے گا مغرب وال ایک دن سایہ دیوار نو کہن لگا سایہ دیوار نو کہن لگا وچوں نکل میں سورج ویکھنا ہے دیوار نے آکھیا کوئی عقل نو ہاتھ مار عقل نو ہاتھ مار جے میں وچوں نکل جاواں تے تیرا تے وجود ہی ختم ہو جائے گا سیانے بندے حضرات ذرا سر اٹھانا سایہ پھر کھڑے پہ گیا آکھن لگا نہیں میں سورج ویکھنا ہے دیوار نے کھڑا شروع کر دی سایہ کے وچوں نکل دیوار کہن لگی عقل نو ہاتھ مار تیرا وجود میرے نال ہے میں وچوں نکل جاتے تیرا وجود ہی ختم ہو جائے گا اگر تو سورج ویکھنا نا میرے نیڑے نیڑے ہو میرے قریب ہو جا 1 فٹ قریب ہو گیا کہن لگا ایڈا نیڑے دیوار کہن لگی ہور نیڑے 2 فٹ ہو گیا 3 فٹ ہو گیا 4 ہو گیا 5 ہو گیا دیوار بولی کہن لگی اینا نیڑے ہو جا اینا نیڑے ہو جا اپنی ہستی مٹا تے اپنی انا ختم کر اپنی وجود رو ختم کر میرے اندر اپنے آپ رو سم کر دے گم کر دے سورج تینوں کھلوتا سر سے نظر آئے گا 87 چکرے خیور مسلمانوں مدینے جو آواز آئی اگر اللہ تعالیٰ نو لبنا چاہتے ہو پھر میرے نیڑے نیڑے ہو جاؤ اینا نیڑے ہو جاؤ اینا نیڑے ہو جاؤ اپنی ہستی ختم کر دیو ایسے اجڑے دلاں وچوں تانوں خدا بھی لب جائے گا مدینے والا مصطفیٰ بھی لب جائے گا اللہ دی ذات نو لبڑ واسطے آئینہ مصطفیٰ چاہیے صلی اللہ ہن گل اتفاق ہو گیا کہ سرکار آئی تے رب دا پتہ چلیا بابے شادی نے آکھیا ورنہ رب نو بھی کوئی نہیں سی جاندا رب محمد است اسا تے رب نو بھی منیا مدینے والے مصطفیٰ دا رب بھی کہو صلی اللہ تا میلاد کر دیا مولا تیرا شکریہ پتہ نہیں اسی کیڑے بت دے اگے سجدہ کردے ہوندے مولا تیرا شکریہ تیرے محبوب نے آن کے سانو دسیا او
دے اگے جھکنا ہے. اگر اللہ تو سوا سجدہ جائز ہوتا نا ہر عورت اپنے شوہر کو سجدہ کر دی, پر اللہ دی ذات تو سوا کسی کو سجدہ جائز کسی کو سجدہ جائز نہیں. لو جی ایک بات. دوسری بات, سرکار کائنات دی آمد تو پہلے لوگ پتراں نوں دیندے سن حصہ جائیداد وچوں. باپ جڑا کماندا سی نا, باپ دی جائیداد وچوں وراثت وچوں پتر حصہ لیندا سی. انہاں دھیاں نوں حصے نہیں سن ملدے. سرکار کائنات آئے, حضور نے فرمایا انا رحمت للعالمین, اج تو بعد دھیاں دا حق نہیں کھادا جائے گا کیونکہ اللہ نے مینوں سب واسطے نبی بنا کے ڈوریا. آقا جان رحمت صلی اللہ علیہ وسلم سرکار کائنات نے فرمایا دھیاں دے حق دین واسطے آیا, جانوراں دے حق دین واسطے آیا. آقا کریم نے فرمایا اللہ تعالیٰ دی ذات نوں ملان واسطے آیا. لو جی او بھی ویلا آیا بیٹیاں دے حق تے بہناں دے حق دینے والا. ہن تے بڑیاں جائیداداں والا بھلا کی کہندا ہے, او دھیاں منگدیاں او کدوں لیندیاں نے. کروڑ پتی بندہ بھی بیٹیاں دے حق دیواری آن کی بخیل بن جاندہ ہے. قیامت والے دن تو ہمیں جواب دینا پڑے گا. حاجی صاحب سرکار کائنات نے فرمایا اپنی ہمشیرہ دا حق نہ کھائیں, او تے کسی مسلمان بھائی دا کھائیں گا تے تینوں جواب دینا پڑے گا. انہاں بہناں تے بیٹیاں دا حق نہیں سی دتا جاندا, حق دلوایا تے میلاد والے مصطفیٰ نے دلوایا. آقا جان رحمت آئے انہیں دے موقع تے سرکار کائنات دے صحابہ نے غزوہ لڑیا. سرکار کائنات دے صحابہ غزوہ لڑ کے واپس آ رہے ہیں, قیدیاں نو لے کے میرا نبی واپس آ رہی ہے. سرکار کائنات دے صحابہ وچ ایک چھرما دے اندر ایک عورت بھی آ گئی, قیدن بن کے سرکار کائنات دی بارگاہ دے اندر آ گئی. اے میرے وال تکیا جے دائیں بائیں تکن دی وجہ دے نال پھر عنوان اگے پیچھے ہو جائے گا. آقا کریم دے صحابہ کرام لے کے بی بی نو آ رہے نہیں تے ان نیوی پائی ہوئی ہے. کہندی نبی دے یارو کتھے مینوں لے کے جا رہے ہیں؟ تے سرکار دے صحابہ کہن لگے بی بی گھبرا نہ, اسی تینوں امام الانبیاء نبی نبیاں دے سلطان دی بارگاہ وچ لے کے جا رہے ہیں. انہاں کہ تواڈے نبی دا نام کی ہے؟ اس آکھیا ساڈے نبی دا نام محمد صلی اللہ. اس بی بی دیاں اکھاں چمک آئی, اکھاں چمک آئی ہے, ہتھی پیری رسیاں بنیاں نے, قیدی بن کے جا رہی ہے. تو جو میرے ول کرو بھائی, ہتھی پیری رسیاں بنیاں نے, صحابہ کرام لے کے قیدی بنا کے لے کے جا رہے ہیں. تے اے بی بی کہن لگی تواڈے نبی دا نام کی ہے؟ انہاں کہ ساڈے نبی دا نام محمد ہے. بی بی دیاں اکھاں چمک آئی, مسکرا کے کہن لگی دوڑ کے جا کے اپنے سونے محمد نو آکھو تواڈی ہمشیرہ آئی ہے, تواڈے نال ملاقات کرنا چاہتی ہے. سرکار کائنات دے صحابہ دی پیرا تھلیوں زمین نکل گئی. ایک غلام دوڑا دوڑا آقا کائنات دی بارگاہ کے اندر حاضر ہو گیا. آن کے عرض کردہ سونیا اے جڑی قیدن عورت آ رہی ہے, قیدی بن کے جڑی آ رہی ہے, سونیا او دا خیال ہے میں محمد عربی دی ہمشیرہ وا. تسی کسی پریشانی تے بیٹھے ہو تے مینوں کوئی پریشانی, بالکل 0% بھی کوئی پریشانی نہیں. آپا کیوں پریشان ہونا ہے؟ سرکار کائنات صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے صحابہ اس بی بی وال ویکھیا نہیں, میرے وال تکیا جی. ہن تے آندیاں بھی ویکھ لے, جاندیاں بھی ویکھ لے. حاجی صاحب ہے نا, ہن حاجی صاحب چوک وچ بیٹھا ہے, آندیاں بھی ویکھے جاندیاں بھی. حاجی صاحب بیٹھے, سرکار فرما بدترین جگہ وچ جگہ بازاری تے بہترین جگہ وچ جگہ مسجد. سرکار دے صحابہ لے کے آقا دی بارگاہ چ آ رہے نے قیدی عورت نو, لیکن کسی صحابی دی مجال نہیں اکھ پٹ کے بھی اودے ول ویکھیا جائے. نظراں نیویاں کیتیاں نے, اپنی اکھ وچ حیا پیدا کر لے, خدا بھی راضی ہو جائے گا, مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے. ساڈے کول تے او چیز ہی نہ رہی. صحابی دوڑے دوڑے گئے, جا کے عرض کیتی سونیا عورت ایک آئیے, آن کے آندی ہے سونیا میں مدینے والے مصطفیٰ دی ہمشیرہ وا مہپیڑا. سرکار کائنات نے فرمایا صحابہ جدوں اینی گل سنی سرکار اٹھ گئے, کھڑے ہو گئے.
दूसरी नासर सरकार दे मोढे ते कमली मुबारक सी, सरकार दी कमली मुबारक थल्ले डिग जाती है। सरकारे कायनात दे सहाबा ने कमली उठाई और कमली उठा के आका जाने रहमत रो पेश करन दा इरादा फरमाया। सरकारे कायनात ने फरमाया गुलामो जी आका जानी, फरमाया मेरी हमशीरा आ रही है, दाएं बाएं हो जाओ, सज्जे खब्बे हो जाओ, रास्ता छोड़ दियो ना जरा। अज नबी दसना चाहता है भैणों की खिदमत किवें करीदी है, नबी के भरावां दे बूहे ते भैणा आण ते खिदमत किवें करीदियां ने। लो जी जो भैन सरकार की बारगाह च आई ना, मेरे नबी खड़े हो गए, हमशीरा बैठन लगी, सरकार ने फरमाया भैणा बाद विच बवी, पहले मैं तेरे थल्ले कमली बिछा देना, अपनी चादर बिछा देना। सरकार ने चादर बिछा के बैठाया, फिर सरकार मुस्करा के फरमान लगे हुण दस तेरा मुद्दा की है। अर्ज की आका मैंने पहचानिया नहीं, आका मैंने पहचानिया नहीं। मेरे आका करीम ने फरमाया हुजूर जानते सन, पहचानते सन, जुमला सुनना। आका करीम ने फरमाया दस तेरा मुद्दा की है। अर्ज की आका तेरे गुलाम ए जेड़े तेरे नौकर ने, तेरे मुजाहिद ने, सोहणिया मैनू कैदी बना के लैके आ गए ने, ते सोहणिया मैं इन्होंने आख्या मैं मदीने वाले मुस्तफा की बहन हाँ। सोहणिया तुसी पहचान दे क्यों नहीं, मेरा ना जनाबे शीम है, मैं जनाबे हलीमा सादिया की बेटी हाँ। मैं मदीना पा मक्का पा दिया गलियां के अंदर और करिया बनो साहब के अंदर मैं तुहानू बड़ा खड़ा दी रही हाँ। सोहणिया बड़िया लोड़ियां दित्तियां ने, सोहणिया मैं तुहानू बड़ा प्यार कीता है। सरकारे कायनात मुस्करा पे आपने फरमाया अच्छा शीमा तू मदीने वाले मुस्तफा दे नाल बड़ा प्यार करदी रही है, एक दसते से जदों लोड़ियां देंदी रही है उस वेले दी कोई गल याद होवे ते सुना। शीमा कहंदियां ने जदों शाम जनाब शामा दा वेला हुंदा सी, दीगर वेला हुंदा सी, सारियां भैणां अपने अपने वीर लैके करिया बनो सादियां गलियां विच आ जांदियां सन। साडियां मामा रुहानी रोटी का इंतजाम करदियां सन। जदों असीं गलियां विच आण के अपने अपने वीर खड़ांदियां सन ते सारियां कहंदियां सन मेरा वीर बड़ा सोहना है, कोई आखे मेरा वीर बड़ा सोहना है, कोई आखे मेरा वीर बड़ा सोहना है। सोहणिया मैं किसी नूं बोलण नहीं सा देंदी ते मैं सारियां दे उत्ते लाजवाब कर देंदी सा। मैं आवाज दे के आंदी सा जम जम तुहाडे वीर वास्ते रहण, पर मेरे मुहम्मद वीर वर्गा किसी का वीर नहीं हो सकता। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, अज़मत व शान मुस्तफा, ताजदार खत्म नबूवत। मेरे वीर वर्गा किसी का वीर हो सकता। तो भाई जान मैं तो तुहानू बड़ियां लोरियां दित्तियां ने, शीमा दियां लोरियां सरकारी मदीना सल्लम गुलामो किताबां च मौजूद ने। इस तरह बाजू थोड़ा जिहा तां कपड़ा करके ना तो शीमा अर्ज कर दिए सोना एक दिन बुत खाने दे अंदर मैं तुहानू लैके चली गई ते मैं इरादा कीता बुत अगे झुकण दा ते सोहणिया तुसी मेरी छाती दे नाल चिमटे होए सो दना बंदे बैठी हो एक बारी आका दी भैन दे उत्ते मजा करा देना। सोहणिया मैं झुकण लगी ते तुसा मेरे बाजू ते काटी कीती, ए देखो ना मेरे बाजू दे उत्ते अजे तक तुहाडी ओस तंदी वड्डण दा निशान है। मेरे नबी मुस्कुरा के फरमान लगे मुहम्मद वीर होवे ते भैन नूं बुत्ता के नहीं झुकण देंदा, झुकण देवेगा ते खुदा के झुकण देवेगा। हजरात गिरामी आपने फरमाया तेरा इरादा की है, तेरी मंशा की है। अर्ज की आका तेरे फौजी तेरे मुजाहिद साडे करिया बनु साद दे कोई 40 बंदे मेरे पिंड दे कैदी करके लैके आ गए ने ते सोहणिया मैं उन्हां नूं छुड़ाण वास्ते आई हूं। बोलो मैं उन्हां नूं आका सोहणिया मैं छुड़ाण वास्ते आई हूं। भैन आ गई सरकारी कायनात का कलमा पढ़ने वाले हो। इतने वीरां नूं बड़ा बड़ा जायदादां दित्तियां जांदियां ने, पैसे कमा कमा के झूठ मार मार के धीआं लई परदेश पाप अते पुत्तरां लई चुप रहना कोई मौत ना कहना ते बाकियां दियां
सके सीरा आपकी भैन बोली कहन लगी सोने मैं तेरे को आई अपने कबीला बनो शाह के कैदी छुड़ाने वास्ते आई सरकारी कायनात ने फरमाया भैना बैठ जा जरा सरकार ने मजलिस से शूरा लगा ली सरकारी कायनात ने फरमाया मेरे प्यारे गुलामों अज मेरी हमशीरा आ गई जे मेरी बहन जनाब शीमा आ गई जे सरकारी कायनात ने फरमाया कबीला बनो शाह के जितने अफराद ने वो सारियां नूं छुड़ाने वास्ते आन के फरमाइश भी कर दिए ते धीआं जदों आ जाण उस वे भैणा जदों आ जाण इन्हां दे बड़े अरमान वीरां ते हुंदे ने मेरा दिल चाहता है मैं मजलिस शूरा लगा के तुहाडे कोल मशवरा लेना चाहना सारे सरकार दे सहाबा बोले कहन लगे आका साडी की मजाल है तुहाडे अगे बोलीए सोहणिया मदीने वालिया जिवें चाहो तुसीं कर सकदे हो सरकारे कायनात ने फरमाया सुन लो फिर अज तो बाद भैणां दा हक नहीं सी दिता जांदा धीआं दा हक अदा नहीं सी कीता जांदा हुण हक भी दिता जाएगा और भैणां जिस वे आउणगियां जग वेखेगा 87 चक दी जाबियां बरसत होगी अरशद रजवी तकरीर करेगा पता चल जाए भैणां जदों वीरां दे कोल आउंदियां ने वीर उस तरह टोरनगे जिवें मदीने वाले मुस्तफा ने टोरिया सी सरकारे कायनात ने फरमाया सहाबा सारे गवाह हो जाओ मैं बहन दे दुपट्टे दी इज्जत दे नाल करिया बनो शाह दे सारे कैदियां नूं आजाद फरमा छड़िया सारे कैदियां नूं आजाद फरमा दिता है सरकारे कायनात फिर वीर बहन जान लगी ते सहाबा इकराम कहन लगे आका जाने बहन कली जान लगी है आका खाली तोरोगे फरमाया ना ना सरकारे कायनात रे 80 बकरियां उस वक्त दियां बहन नूं दे के टोरिया कि बहन जद वीरां दे दरवाजे ते आन बहनां नूं वीर कदी खाली ना टोरिया करना ये बहनां दा मुकाम दसिया ते मदीने वाले आका ने दसिया कि बीवियां दा मुकाम ते मर्तबा दसिया ते आका जानी ने दसिया वरना उलमा बैठी हुई ने मैं सीरत दी किताबां च पढ़िया जिस औरत का शौहर फौत हो जांदा सी उस औरत नु जनाबे वाला मनहूस समझिया जांदा सी उस औरत नु क्या जांदा सी बिस्तर अलहदा कर दिता जाए इहदे जनाब बर्तन अलहदा कर दिते जान इहदे कपड़े अलहदा कर दिते जान इहदे करीब ना कोई बैठे दे नाल बैठ के खाना कोई ना खावे सरकारे कायनात तशरीफ ले आए सरकार ने फरमाया खबरदार जिंदा करना ते मारना अल्लाह ताला दे कब्जा कुदरत दे अंदर है सरकारे कायनात ने फरमाया लोगो मैं 25 साल दी उम्र दे अंदर 40 साल दी बीबी नाल निकाह करके ये दसना चाहना मारना ते जिंदा करना अल्लाह दे कारखाना कुदरत दे अंदर है आज तो बाद इन्हां औरतां नूं मनहूस ना समझिया जाए सरकारे कायनात ने खदीजा नूं अपने लड़ ला के ये साबित कर दिता मैं रहमत बन के आया उन्हां बीबियां भी सरकार दा मिलाद मनाया उन्हां बच्चियां ने भी सरकार दा मिलाद मनाया और मिलाद करके आखिया सबिलो सीने लोने वाला गया सबिलो सीने लोने वाला गया ओ तेरे पाने वाला गया ओ चिरो तेरे पाने वाला गया एक ते मेरी अज ऐनक घर रह गई अखा होंदियां ना बंदे दियां ओ मैं घर भुल गया हुण मैनू एक वखरा ही वहम नजर आउंदा एक एक बंदे च कोई दो दो नजर आउंदे ने समझ लगी तुहाडी आवाज नाल ते पता लगे ना मैनू एक बारी हाथ चुको ना भला केड़े केड़े मिलादी बैठे हो वाह भाई वाह तुसी ते वाकई हाथ थले करो शादी वाला घर होवे ना कारी जहांगीर साहब शादी वाला घर माशाअल्लाह इनाम आ रहे इनाम मिलता पिया ए भी दे के आओ जी माशाअल्लाह ए भी दे के आओ थे थोड़ा जे मैनू इत्थे कर दिया जी मैं ताकि दूरों आवाज कह शादी वाला घर होवे ना 87 दी मस्जिद विच बैठण वाले एक बीबी भैड़ा जिहा मुंह बना के बैठी होंदी है कारी जहांगीर सब भैड़ा जिहा मुंह बना के ना बीबी बैठी होंदी है कपड़े नहीं सोहने पांदी ते गल भी स्वाद दी करदी मुंह बना के बैठी रहना
تے منڈے دی ماں کہندی ہے کسی سیانے بندے نو اینو سمجھا اج میرے منڈے دی تیل میں دیے سویرے جانج چڑھنی ہے اینو کو اج ہسے اج انج دا بوتھا بنا کے نہ بوے یہ دا مطلب ہے جناب بندے بیٹھی ہو پیڑی بدھی گھر آج شادی والے شریکہ پٹن واسطے تے منڈے دی ماں نو پتہ لگ جاندا ہے اس جامعہ مسجد وچ بیٹھ کے جدوں سرکار دا میلاد سجیا ہوے گا تے منہ بند کر کے بیٹھ جاؤ گی محمد دی ماں آمنہ کی آکھے گی میرے پتر دا میلاد سجیا ہویا تے شریکہ پٹن واسطے بندہ بیٹھا ہویا ہے ذرا منہ کھول کے پیار لینا کہ اج سب نوشین لو والا آ گیا سب نوشین لو والا آ گیا پھر پڑھے آج سب نوشین لان والا آ گیا سب نوشین لان والا آ گیا اونچ رتبے پاؤن والا آیا گیا اونچ رتبے پاؤن والا آ گیا سرکار کائنات کا کلمہ پڑھنے والے ہو سرکار کائنات آئے میں جنیاں دلیلہ پیش کی دیا نے کوئی ماں دلال میری دلیل رد نہیں کر سکتا میلاد والے آقا دے صدقے سانو رب ملیا میلاد والے آقا دے صدقے سانو بہن دا مقام ملیا میلاد والے آقا دے صدقے سانو جناب بیبیاں نو اللہ تعالیٰ نے شرف دے مقام عطا فرما دیتا آقا کریم اگر نہ آئے کائنات جہالت وچ ڈوبی رہندی کائنات ہر پاسے جناب ظلمت ہی ظلمت ہوندی ہر پاسے جہالت ہی جہالت ہوندی سونا آیا تے جہالتاں مٹ گئیاں ہر پاسے ہدایت دا سویرا آ گیا ذرا منہ کھول کے مدینہ مدینہ ایک باری بنا دیا دینا سارے مل کے کوئی سب نوشین لان والا آ گیا اونچے رتبے پاؤن والا آ گیا اونچے رتبے پاؤن والا آ گیا اہل علم حضرات بیٹھے نے میرے دائیں بائیں برکتیں آ گئی میں دو تین گلاں کیتیاں نہیں دو تین گلاں ایک اور گل سن لو سرکار دی آمد تو پہلے جانور نو درخت دے نال بن کے نا تیراں دے نشانے مارے جاندے سن جانور تڑپ دے پیا جانور تڑپ دے پیا تڑپ لوکی ہنسی مذاق بنانا جی کسی گھر مہمان آ جائے نا تے جیڑی جانور دے حصے دی طبیعت دے مطابق گوشت پسند ہوندا سی نا مہمان نو او ران کٹنی اگلی ران کٹنی پچھلی ران کٹنی جانور تڑپ دے پیا حضور دے غلاموں ایک باری بیٹھی آپ تہاڈی محبت وکھڑا چاہنا جانور تڑپ دے مر گیا تے مر گیا بچ گیا تے بچ گیا ان جانوراں دی شارک دی چھری رکھ کے کوئی چلا کے ذبح کر کے نہیں سکھاندا جدوں سرکار تشریف لے آئے ان جانوراں نوں بھی حقوق مل گئے الامن والاولا اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ بڑی پیاری گل لکھی آپ نے آپ فرماندے نے ایک اونٹ ساری رات او دے مالکاں نے نا اس اونٹ نوں ذبح کرن دا پروگرام بنایا وکا وکا رسی وٹی جان وکا وکا ایتھے بندہ وٹ ویکھے نا مینوں منہ وٹ کے مینوں پتہ لگ جاندا ہے او تے حضرت جی جانور سی نا ساری رات مالکاں نے رسی بنا وٹ وٹ کے نا رسا آکے صبح ہوئی گی تے نوں ذبح کر لئیے ساری رات انہاں چھری تیز کر دے رہے جانور نوں ذبح کر لئیے صبح پہر ساری ویلا ہوے گا فجر دی نماز تو بعد انہاں ذبح کر دیتا جائے جانور ہن ساری رات ویکھ لا رہا رسا بھی وٹیا گیا ہے اور چھری تیرے واسطے تیار ہو گئی ہے صبح ہن میں ذبح ہو جاواں گا سجے بھی ویکھیا کبے بھی ویکھیا اگے پیچھے نگاہ ماری جانور نوں کسے پاسے کوئی جناب والا بندہ نظر نہ آیا رب
رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جس آقا دا میلاد سجا کے اسی بیٹھی ہوئی ہاں جانور نو اگر دروازہ نظر آیا اس میلاد والے آقا دا دروازہ نظر آیا چلدا چلدا دوڑدا آقا جانی رحمت دی بارگاہ دے اندر آ گیا آن کے بڑبڑایا تے آن کے بولی سرکار دے صحابہ بولی کہن لگے اے بلیل دیاں زلفاں والیا جانور آن کے بولی پیا بولدا سونیا اے کی کہہ رہی ہے سرکار کائنات نے فرمایا آن کے اپنے مالک دی شکایت پیا کردا ہے سونیا اے کہہ رہی ہے صحابہ اے کہہ رہی ہے میرے مالک نے راتی میں وکھا کے چھری تیز کی رسا وٹ کے میرے سامنے جناب والا تیاری کر دے رہے سونے میں ساری رات سجے کبے تیار ماریا کوئی تے ہوئے نہ مینو چھری تو آزاد کروا دے سونے میں تیرے دروازے تے آ گیا مینو چھری تو بچا لو مینو چھری تو آزاد کروا دیو سرکاری کائنات دے صحابہ دے اجر اینی گل سنی تے سرکار نے فرمایا حویلی کے اندر انہوں لے جایا جائے لو جی تلاش کر دیا اے پیو پتر بھی سرکار دی بارگاہ چ آئے تے ویکھیا کہ جانور آقا کریم دی حویلی دے اندر تے اے بولے کہن لگے آقا انہاں سمجھا دیو آقا انہاں سمجھا دیو مولانا تیرے کول بندے نہ سمجھن حسنین دا نانا مدینے والا تے ہوے صحابہ کہندے نے سونیا سمجھا دیو بدو آن کے کہندا سونیا سمجھا دیو ادا مطلب او جان دے سن میرا نبی جانوراں دیاں بولیاں بھی جاندا ہے تے میرا نبی سمجھائے گا کہ جانور بھی میرے مصطفیٰ دی بات رو من لیا کریں گے نہیں تے چوک وچ کسے مولوی صاحب نو پکڑ لو تے جانور بھی پکڑ لو تے مولوی صاحب جانور سامنے بولے نا بکری بولے مجھ بولے گائیں بولے اپنی بولی بولے اونٹ بولے تے انہوں نے آکو مولانا ذرا اس دی ٹرانسلیشن تے کر ایک کی پیا کہندے ہیں اس دی ٹرانسلیشن کر مولانا نو نہیں پتا انج رولا ہی پاندہ ہے دیوار کے پیچھے کا پتہ نہیں جانتے مولانا نہیں جان دے اللہ دا نبی مدینے والا میلاد والا مصطفیٰ ضرور جانتا ہے سرکاری کائنات نے فرمایا راتی پیو پترے نو وکھا رسا وڑ دے رہے ہو تو چھری تیز کر دے رہے تے ہن تسی آن کے کہندے ہو یہ گھر چھڑ کے نس جاندا ہے میری سرکار دے غلام کنے دا لیا سی عرض کیتی آقا اتنے دا لیا حضور نے انہیں پیسے دے کے نا اونٹ نو انہاں کول آزاد کروایا تے اونٹ جنوں آزاد ہویا نا اس گل دے تے تساں چپ نہیں رہنا سرکار دے سامنے انہیں پھر بولی صحابہ عرض کردے نے آقا پہلے تے آن کے شکایت پیا کردا سی تے ہن کی پیا کہہ رہا ہے سرکاری کائنات نے فرمایا ہن دعا پیا کردا ہے سونیا خدا تہاڈا حال تے رحم و کرم فرمائے جس طرح تساں مینوں چھری تو آزاد کرایا اللہ تیرے کلمہ پڑھن والے نوں دوزخ دی اگ تو آزاد فرما دے جیڑا نبی جانوراں دیاں کھنڈیاں چھریاں برداشت نہیں کردا جیڑا نبی جانور واسطے حکم کیے چھری تیز کرو کھنڈی چھری نہ ہوے کیوں سانو تکلیف برداشت نہیں ایمان نہ دستنا بندے بیٹھے ہو جیڑا نبی جانور دی تکلیف برداشت نہیں کردا وہ میلاد والے دی تکلیف کیویں برداشت کر لے گا یہ میلادیاں نو دوزخ بھی جاندا ویکھے گا ساری رات شرک ناچتا رہا شرک ننگا ناچتا رہا مسجد میں اللہ کی قسم اٹھا کے کہنا اے جڑے میلادی نے اعلی حضرت تے قسماں اٹھائیاں فرمایا تجھ کو اور جنت سے کیا منکر اے تجدی دور ہو ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی اعلی حضرت دا عقیدہ اہل سنت دے کول میں تے کہنا انہاں کہ دوزخ میں تو کیا میرا سایہ جائے گا کیڑا تے چانگا نہ باقی نہیں جائے گا وہ ہولی کیا ایک باری جائے گا ضرور آکیا ڈیرا دوزخ میں تو کیا میرا سایہ جائے گا کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا فردوس میں رسول ہمارا
پہچانا جائے گا جب کی ہاری کی جویں مینوں نظرہ زکام لگا ہے نا موسمی اثرات نہیں ہور خطیب ہوندا تے ہن نو کدی دا پنچر ہو جانا سی اونے میں تے اپنے تجربے نال ٹریا جا رہا تے مینوں یہ کوئی پرواہ نہیں کہ میں تواڈے کول لکھ واری سدو میں لکھ واری آن نو تیار ہاں لیکن میں پہلے عرض کیتا ہے حضور دے غلام بن کے تے ایڈا نہیں اسی میں اپنے جتھوں مینوں پتہ لگدا نا میں اونوں سدھا بھی کر لینا مینوں سمجھ آ رہی 35 37 سال دا تے میرا بڑا تجربہ ہے کیونکہ رسول چودھری جی بولیا جی حاجی جی بولیا جی مزہ آن لگے کیونکہ رسول پاک سے دیکھا جائے گا ساری رات انٹرنیٹ تے بیٹھے بیٹھا گلا کردا ہے ساری رات تھکدا نہیں فجر ویلے دا ویلا ہوندا نا او کتا بھی سو جاندا ہے ساری رات مالک دے در دا پہرا دیندا ہے شہری ویلا ہوندا ہے سو جاندا ہے کتے والی ادا نہیں ہونی چاہیے مدینے والے مصطفیٰ دی ادا ہونی چاہیے کدی ساڈے تے انداز اپنانا چاہیے رات دا ٹائم ہوے تے مصلا بچھیا ہوے ساڈا اپنی ماں دی قدر کریا کر اپنے بڑھڑے باپ دی قدر کریا کر اے مصلا بچھیا ہوے اور مصلا بچھا کے آکھیا کر ایک تو یا تیری ایک عالم تنہا ہی ہے گلا نہیں کرا کیڑا ڈگ جائے ایک تو بندیاں پریشان ملازم ڈوگر آیا نا وہ دی تقریر انہاں کیا حالات خراب نے انہاں کہ 60,000 پتر تیرے کو پوری کرا کے جان دینا ایتھے منوں کون آکھے کون آکھے اسی تے چاہ بھی اپنے ہوٹل تو اپنے لے کے پینے ہیں تے پانی بھی نیسلے دا لے کے ہونے ہیں آج ناصر نے آکھیا سی نہیں روٹی تو ایتھے کھانی ہے اسا کہ چلو چودھریاں ماشاءاللہ خوب ضیافت کرائی ہے اللہ پاک سلامت رکھے تسی بھی ایک باری خوش ہو کے کہہ دے سبحان اللہ محبت نال پھر کہو سبحان اللہ رات دا ٹائم ہوئے مصلا بچھیا ہوئے او میلاد والے آقا نے سانو دسیا قاری جہانگیر شاہ میلاد والے آقا نے سانو دسیا صرف